وچه کل اس پہ لیوانیش نو لیوانی اس پیدا سیوی چه آگا بیا خپل مالک ہم نے پیجنی آگا بیا دا سشی چه پا مالک باندھیں خلا لگائی آگا دا سشی چه پا لارا کسو کروانی پا آگا باندھا آگا تم خلا ورا چاہی وی او لیوانی اس پہ وی او زمی پسیشو زمی آگا چاہتا وی چه آگا چه کم دے دا مسلمانانو پا وطن کے داغی قانون تسلیم کری وی اپنائی اغسطی وی او جیزیاو ٹیکس ورکائی او اغا خپل جن تے رئی پھر اس پیج پلا را باندے روانو چوے قتل یو زمی روانو یو کافر روانو داغی سپیور پسی ورمن ڈکڑا کافر چے پشا باندے او قتل چھر اس پیج خوما پسی رامنڈے وحی ندوے چھ داخو لیوانی شوے دے لیوانی سپی جراسیب چیدی داڑے خطرناک ترین دی دا انسان داڑے لوے نقصان رسائی دتے نا من ڈاکڑا چھ من ڈاکڑا اگر سپی مور پسی رامنڈے والے حتی چھ مخل یو لوے دریاب راگے یو لوے چھ کم دے سر آگے نہر راگے دے سڑی پزڑ کے دا ہوئے چھ زباد آگے دریاب تا ور ٹوپ کما نزباد دے سپی نا بچ شما دا سپی با زمان لار بدل کی وچھ کل دا دا گے دریاب تا ور ٹوپ کڑے اور دا گے نا پس سرے را بہر کو نوچے وے قتل نو دا سپی دا پا انتظار کے ہم دا دا قنیر پا غاڑا باندے ادرے دا اور دا تا انتظار کو چھ دے با کل روزی چھ زب پہ حملہ حکم دے حیران شو چھ ماتا خدوانا لارے مسدود شوے کہ باہر تا روزم سپی می چھچی کہ اوبو کے چھ کم دے دل تک ہی سارے گم اوبا میں ڈوبائی اور اوبا میں خرابائی دے حیران پاتے شو چھ دا بزا سکا ومواؤ رہے دا حضور مبارک غلامانو دوانو جہانو دا سردار نم آگا دے غلامی آگا دا چھ عاشق صادق فرمائی چھ ملائک قبر کی راشی سوال جواب دا پارا ورطب وائم چھ غلام محمدیم زبا ورطبیم زد حضور غلام ما نو دا سند دا ازادے دے دا سند دا نجات دے دا گورا چھ کم دے زمی دے کافر دے دا حضور کلمہ ندوے لے صرف دا زان دا خلاص اولو دا پارا دا حضور نم اخلی چھ کلا دیر اوتا مخامخ امورتا دا حضور غلام ندے والار چھ اگا کلمہ دا حضور ویلے دا اگا امتی دا حضور دے انسان دے ہوئی کی دا حضور دا نم پا خاطر باندے نا ناغس پے دے پس پوکم بیان لیوانے شوے دے دماغی کارم نکائی مالکم نے پیجنی ہر چاہتا خلا ورا چاہی وہ چکل ورتا دا اوے یا قلبو انی دی زمت محمد ایس پیا تخو ما چیچے تخو ما تولارے خبردار مال پناہ دا دوانو جہانو سردار مدینے منوری جانان آقا نامدار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک را کرے دا امام فرمائی جس پی دا خبر واو رے دا اگر چلے ونے ہو وہ دا حضور دا نوم خاطری سم رو کو ورتوائی فولل قلب یادو سپی واپس شو او دسی واپس شو چی پشائم ورتو نکتل او گویا کی سبانے حال سرے وی اگر چلے ونے ہم کچھ کم نوم میرا تواغستا دا دی نوم خاطر خوپا ہر چا باندے گران دے لبائی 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 یا رسول اللہ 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 لبائی لبائی لبائی